انہیں عرض کی تھی کملی والیا قبول تے تساں کر گدے لیکن میں پیا سوچنا وا گناہگار وڈا وا پاپی بڑا وڈا وا آقا بڑے گناہ کیتے نے میرے نبی نے فرمایا دایا کتنا وڈا گناہگار ہے عرض کی تھی آقا درختاں دے پتے گھٹ میرے گناہ زیادہ یا رسول اللہ ریت دے ذرے گھٹ میرے گناہ زیادہ حبیبی یا رسول اللہ زمین و آسمان وچ ذرہ ذرہ شمار کریے وہ بھی گھٹ پہ جائے گا میرے گناہ زیادہ نے میرے نبی نے فرمایا بیان تے کرنا کیڑے کیڑے گناہ کیتے نہیں عرض کیتی کملی والیا باقیاں گناہ مانو چھوڑ دیا ایک گناہ میں کسرت نل کیتا ہے یا رسول اللہ میں اپنے قبیلے دا سردار ہاں میرے تو پہلا میرا پیو سردار سی میرے پیو تو پہلا میرا دادا سردار سی خاندانی نواب خاندانی سردار خاندانی قبیلے دے نمبردار یا رسول اللہ ساڈے قبیلے دا رواج سی پتر جمے خوش ہوندے سا دیاں جم پمن ناراض ہو جاندے سا ساڈے قبیلے دا رواج کملی والے دیاں نو زحمت سمجھے سا حبیبی یا رسول اللہ میں اپنے قبیلے دا سردار بنیا جدوں دا 60 سال میری عمر ہو چکی جب حضرت داعیہ کلبی آئے تو تقریباً 60 سال کے ہو چکے تھے حضور کی بارگاہ میں بڑی عمر کے ہاں اللہ کملی والے میری 7 سال عمر ہو چکی میں اپنی زندگی وچ جدوں دا قبیلے دا سردار بنیا وا یا رسول اللہ میں 70 یا 75 دے قریب زندہ بچیاں زمین وچ دفن کر چکا کملی والے دیاں نو زحمت سمجھ دیا پتر جمے خوش ہونے سنیو میرے نبی نے فرمایا جنوں اللہ پتر دے وے او دے گھر ایک رحمت جنوں دی دے وے او دے گھر کی رحمتاں اکی دیاں لیو مبارکوں نے دیاں لیو مبارکوں نے ساڈے رسول نو اللہ نے 4 بیٹیاں دتیاں دا یار کردے نے کملی والے میں قبیلے دیاں 75 دے قریب بچیاں زندہ زمین وچ درگور کی دیا نے کملی والے میں او پاپیاں جنہیں صرف قبیلے دیا نہیں ماریا میں اپنی سکی دی بھی ماری ہے سکی حبیبی یا رسول اللہ میں نو اللہ نے دی دیتی سردار سانا پہلے تے گل چھپی رہی لوگ بولے ہی کوئی نہیں لیکن جوں جوں دن گزر دے گئے عوام دی زبان تے زد عام ہو گیا سردار ساڑیاں تے ماردہ وے اپنی دیئے ماردہ نہیں بیا کملی والے آخر میرے کل رہن نہیں ہویا ایک دن میں بیوی نو کیا بیوی دینو تیار کر میں دینو تیاری کروا کے کپڑے پوا کے بیوی نو دسیا نہیں بہانے نال بیوی کل دی لے کے میں گھروں باہر نکل گیا کملی والے دور جنگل جا کے میں کھڈا کھو دیا کھڈا کھود کے میری ننی جئی بچی مینوں پئی ویکھے جدوں میں کھڈے وچوں مٹی پیا کڈا میرے جسم تے مٹی پہ گئی کملی والیا میری دی سر دا دوپٹہ لا کے میرے تو مٹی پہ چھنڈ دیئے بابا تیرے تے مٹی پہ گئی ہے کملی والیا اے حالت بھی ویکھ کے مینوں ترس نہیں آیا میری معصوم بچی میرے تو مٹی پہ لا دیئے میں دے واسطے قبر بھی کھود ہے کملی والیا جدوں کھڈا کھود دیتا میں اپنی معصوم بچی نو کھڈے وچ لمحہ پا دیتا مٹی پان لگا میری دی سمجھ گئی معصوم سی اگو رو کے کہندی ہے بابا میں وعدہ کرنی ہاں مینوں مار نہیں گھروں کٹ دے ساری زندگی میں تیرے گھر نہیں آواں گی بابا میں تیرے گھر نہیں آواں گی مینوں مار نہیں مینوں چھوڑ دے کملی والیا میری دی روندی رہی ہے مینوں ترس نہیں آیا میں اپنی زندہ بچی نو زمین وچ درگور کیتا ہے مٹی پا دیتی ہے میری بچی مر گئی ہے کملی والے آؤ میں 75 دے قریب بچیاں زندہ دفن کی دیا نے پوچھو نا رب کولو کیا میرے گناہ معاف کر دے گا نبی
نبی کریم نے مالک نل تار ملائی میرے اللہ دایا کی بیا کہندہ قدرتی آواز آئی محبوبہ کہہ دے دایا نو او دایا تیری ساری زندگی دے گناہ ایک پاسے میرے یار دی بارگاہ وچان کے کلمہ پڑھنا ایک پاسے رسول اللہ دے چہرے تے مسکرا جب مالک سے تار ملائی نا بات کی نا پیغام آ گیا پیغام جبریل آ گیا نبی پاک مسکرائے صحابہ نے عرض کی تھی کملی والے آپ مسکرا رہے ہو مالک دی طرفوں کوئی پیغام آیا ہے سرکار نے فرمایا ہاں غلامو خوشتاں پیا ہونا میں دایا دی گل مالک نل کی تھی مالک نے جواب بھیجے آوے آئے ہائے میں اس جواب تے خوش پیا ہونا 70 سال 7 سال 80 سال دا گناہگار آوے کلمہ پڑھے سچے دل نال میرا رب کرم دے دروازے کھول دیندے میں تے انہاں غلاماں پل ویا ویکھنا وا جڑے ساری زندگی پڑھدے رہن گے حق لا